ہوے تے انج کرو جا کے پتر نو جیڑا اننے سال ہو گئے چھوڑ کے آئے ہو تے جا کے پتہ لے کے آؤ تے پتہ لیندے کہنا ہے کہ چلو نال لے جانا ہے تے گلے تے چھری پھیر دینی ہے، چھری چلا دینی ہے تے ذبح کر دینا ہے۔ ابراہیم علیہ السلام پھر بھی آکھن مولا جویں تو راضی ہے اوویں تیرا بندہ راضی ہے تے میں تے صبر کرنے والا ہی ہاں۔ تے پھر فرمایا فاطمہ قال انی جاعلک للناس اماما، رب ہو کے اعلان اسی کر چھڑیا ہے کہ نمبر بھی اسی پورے دے چھڑے نے تے اسی کائنات دے لوگاں دا امام بھی بنا چھڑیا ہے۔ عیسیٰ علیہ السلام کی گل ہو گئی یا موسیٰ علیہ السلام کی گل ہو گئی، کمال دی بات یہ ہے کہ موسیٰ علیہ السلام جدو اپنا علاقہ چھوڑ کے گئے تے پیراں جُتی مبارک ہوئی، جسم کے کپڑے پھٹے ہوئے نے، بھوک دی شدت ہے، پیاس دی شدت ہے، کھان واسطے کوئی چیز نہیں۔ یہ کون ہے؟ یہ او انسان ہے جنوں اللہ نبوت عطا فرمائی۔ سبحان اللہ! یار ایڈی عظمت والا پیغمبر جہدے نال رب ڈائریکٹ گل کرتا ہے، ڈائریکٹ، انڈائریکٹ بھی نہیں، ڈائریکٹ تور دے جاندے نے اور رب ذوالجلال دی آواز جویں اودی شان دے مطابق سنتے ہیں، اگے جواب دیندے نے، یہ گل کرتے ہیں، رب جواب ارشاد فرماتا ہے۔ ایڈی عظمت والا پیغمبر ہے کہ قرآن کہتا ہے رب انی لما انزلت الی من خیر فقیر۔ کدی موقع ایسا بھی آ گیا بھی پانی دا گھٹ بھی نہیں، ازمائش نا، پانی دا گھٹ بھی نہیں کول اور جناب کھانے دا لقمہ نہیں، بھوکے بھی نے، پیاسے بھی نے، پیچھے دشمن ہے، دشمن پیچھے اور ٹیل لائی کھڑا ہے موسیٰ علیہ السلام کو نعوذ باللہ ختم کرن دا۔ موسیٰ علیہ السلام وطن بھی چھٹ گئے نے، علاقہ چھٹ گئے نے اور بھوکے پیاسے دوسرے شعیب علیہ السلام کے علاقے پہنچ گئے نے اور اوتھے جناب والا اوتھے جا کے منگدے کی پے نے، قرآن نے ذکر کیتا رب انی لما انزلت الی من خیر فقیر، یا اللہ مینوں ہر چیز چاہیے میں تے فقیر ہاں۔ سبحان اللہ! من خیر، اور دنیا دا نظام ہے بڑے بندے کو چھوٹی چیز مانگ لو غصے ہو جاتا ہے تے چھوٹے کو سبحان اللہ قانون ہے دنیا دا۔ تسی ٹیل ٹول لا کے کسی طرح پاکستان دے وزیر اعظم تک پہنچ جاؤ، اتھوں چلو اور سواریاں سموشاں پا کے اتھے تک پہنچ جاؤ تے خصوصی ٹائم دے دے تے اس تو بعد تانوں پوچھے کہ کی چاہیے تسی آکھو کہ 10 روپیے چاہیے، غصے ہو جائے گا نا۔ وہ کنیاں سوارشاں تے کنے ایم پی اے تے کنے ایم ایل اے تے کی کچھ کیتا تے ہن میرے تک پہنچ جاندے 10 روپیے واسطے، 10 روپیے کدی جو کسی کوئی منگ لیتا تے جے کسی غریب بندہ جڑا جیب خالی ہو گئے تے وہ آکھے بھی جو چاہ کے آکھے بھی فقیر نو تو میرے بوئے تے منگ کی منگدا تے اونوں آکھیا جڑی مجھ کھڑی ہے نا انہیں موڑیاں نو بلانا ہے تے اینوں ٹمبے مارو تے بجاؤ۔ ہاں جی، چھوٹے بڑے کولوں چھوٹی منگ لو تے تاں پریشان تے چھوٹے کولوں بڑی چیز منگ لو تاں پریشان۔ رب فرمایا ہے کائنات دے مالک دا دار ہے میرے بندے میرے در دیا چھوٹی تو چھوٹی چیز منگے پھر بھی میں عطا کرنا، بڑی تو بڑی چیز ہے، چھوٹی تو چھوٹی چیزیں منگی بھی ایک لقمے دا بھی محتاج ہے، یا اللہ پیرا کی جُتی کوئی نہیں ہے دا بھی محتاج ہے۔ ہاں جی، اور بڑی تو بڑی چیز موسیٰ علیہ السلام نے منگی یا اللہ ربی آرینی انظر الیک، میرے سامنے آ میں تینوں دیکھنا چاہتا، تیرا دیدار کرنا چاہتا۔ عرض کر رہے سی اس حوالے دے نال موسیٰ علیہ السلام آزمائش تو بعد صبر کیتا ہے، اللہ کے کامیابی کا سرٹیفکیٹ دے دیتا ہے کہ کائنات کے اندر سب تو زیادہ پوری کائنات کے اندر سرکار دا فرمان ہے، اس کے اندر سرکار فرمایا پوری کائنات کے اندر سب تو زیادہ مشقتاں اور مصیبتاں اور پریشانیاں فرمایا نبیاں نوں ہوندیاں نے کہ نبیاں دے وچوں بھی سرکار فرمایا سب تو زیادہ مینوں پریشانی آئی ہے، مینوں تکلیفاں پہنچیاں نے، مینوں دکھ ہوئے نے اور مینوں آزمایا گیا ہے، میرے تے آزمائشاں دے پہاڑ جڑے نے وہ توڑ دیتے گئے نے۔ آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمایا عہدہ جنہ اونچا ہوندا ہے مفہوماً بیان کرنا آزمائشاں ہوندیاں ہی اونچیاں ہوندیاں نے۔ پھر اسی واسطے 14ویں سپارے دی آخری آیت ہے یہ محبوبہ صبر کرنا ہے تے 15ویں سپارے دی پہلی آیت ہے یہ ہن صبر کیتا ہے نا تو ہن آؤ ذرا آسماناں تے تانوں سیر نہ کروائیے۔ آزمائش بڑی ہے تے صبر تو اج دی گفتگو دے اندر میں حضور دی تعلیمات ہے صبر دے حوالے دے نال تے صحابہ کیویں صبر کیتا ہے تے میں ایک ادھی گل کر کے پھر اپنے اصل موضوع ول بھی آنا۔ صبر مصطفیٰ تے میں گفتگو کی وقت بالکل قلیل ہے کیونکہ 25 منٹ باقی نہیں، توجہ کرنا۔ حضور صلی اللہ تعالی علیہ وسلم دے ایک صحابی نے حضرت
عطا تابی نے آپ فرماندے نے میں عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ کو بیٹھا ہویا سی کہ عبداللہ ابن عباس فرمان لگے اے عطا آپ انہوں نے شگرد سی تابی سی صحابی دی زیارت کرنے والا تابی آکھیا جاتا ہے آپ نے فرمایا بیٹا تو اگر آکھے کہ تینوں ایچھے دنیا سے ٹورتے پھر دے کہ جنتی عورت نہ دکھا دے حضرت عطا رحمہ اللہ فرماندے نے میں عرض کی دیو دور ضرور سبحان اللہ کون وہ بندہ ہے جڑا جنتی ہے جیدے بارے کنفرم بات ہے پکا تے چھکا جنتی ہے میں بھی ضرور زیارت کراں گا حضرت عبداللہ ابن عباس فرماندے نے اپنے شاگردوں فرماندے نے او جڑی سامنے حبشی عورت جاندی پئی ہے فرمایا اے دے بارے دے اندر 100% گارنٹی ہے جنتی عورت ہے کہندے حضور سانوں کیویں پتہ چلیا ہے جنت تے دوزخ دا تعلق عملاں دے نال ہے اللہ دی رحمت دے نال ہے تے قیامت والے دن دے معاملے دے نال ہے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے میں سنا مینوں کیویں پتہ چلا ہے اے عورت جنتی ہے فرمایا ایک دن میں سرکار دی بارگاہ دے اندر بیٹھا ہویا سی اے عورت آئی ہے اے عرض کر دیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے واسطے دعا کرو میں علاج کرانے واسطے آئی ہوں میرے واسطے دعا کرو اللہ رب العالمین میں شفا عطا فرما دے میرے آقا نے فرمایا تینوں مسئلہ کی ہے عرض کی یا رسول اللہ میں مرگی دے دورے پیندے نے مرگی دا دورہ جدوں پیندا ہے میرا صدر کھل جاتا ہے مینوں پتہ نہیں لگدا کدی بازار دے اندر تے کدی گھر دے اندر تے کدی کسے جنابے والا لوکاں دے سامنے مینوں دورہ پہ جاندا ہے تے میرے جسم دا صدر کھل جاندا ہے کپڑے جسم تو ہٹ جاندے نے بے پردگی ہوندی ہے میرے واسطے دعا کر چھڈو اللہ مینوں شفا عطا فرما دے اللہ میرے تے مہربانی فرمائے اس امتحان دے اندر کامیابیاں عطا فرمائے حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں اے بی بی نو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم فرمایا چل میرے مفہوم بیان کرنا چل میرے نال سودا کر لے ان شیطی صبرتی والا کل جنہ و ان شیطی دعوت اللہ ان یعافیہ فرمایا میرے نال سودا کرے اگر تو چاہتی ہے تیرے واسطے میں دعا کر دینا اللہ تیرے شفا دے چھڑے گا آرام آ جائے گا آج تو بعد تیرے مرگی دا دورہ نہیں پہے گا لیکن ان شیطی صبر تھی ملکل جنہ اگر میرے نال سودا کر لے صبر کرے گی میں شفا نہیں جی منگنی صبر منگنیاں فرمایا صبر دی میرے نال سودا کر لے صبر تو کر دی جانی ملکل جنہ میں اللہ دا معبود تینوں گارنٹی دینا قیامت والے دن جنت میں لے کے دے دے کر میرے نال یا تے بیماری تیری دور ہو جائے عافیت مل جائے دنیا دے اندر سکھ تے چین تے سکون نال زندگی بسر کرے تے یا پھر جو ہو جائے تو صبر کرے اللہ تینوں جنت قیامت نو دے دے حضرت عبداللہ ابن عباس نے فقالت اسبیو اس عورت نے عرض کی اسبیو یا رسول اللہ میں سودا اے کرنی ہاں میں صبر کراں گی سبحان اللہ اے سودا بھی صبر کرانگی بیماری تو خیر ہے چند دنوں کی زندگی ختم ہو جائے گی بیماری کی تو خیر ہے صبر کرانگی تو پھر مجھے دسو میری جنت پکی ہے فرمایا سرکار فرمایا تیری جنت پکی ہو گئی تیری جنت پکی ہو گئی اگلی گل انہیں اور کر چھٹی ہے انہیں کیا جنت ہن لے ہی لئیے کیوں اللہ دے محبوب فرما دیتا ہے جنت کی گرمی دیتی ہے فرمایا انہیں عرض کی دیا رسول اللہ فقالت در کہنے لگی انی یتکشفو یا رسول اللہ ایک مہربانی ضرور کرو کہ میرے واسطے اتنی دعا کر چھڈو جنوں گرگی دا دورہ ہوئے میرا جسم جڑا ہے میرے کپڑے میرے جسم تو سیٹ نہ ہون میری پردہ میرا ظاہر نہ ہوئے بے پردگی دے اندر نہ ہو سرکار فرمایا فضل اللہ علی میرے آقا فرمایا اسی منگ لینے اللہ کرو سرکار دعا کر چھڈیے فرمایا جا قسمت والی عورت سی جنت بھی لے گئی ہے پردہ بھی نال لے گئی فرمایا مرگی دا دورہ تے تینوں پے گا مسئلہ بیماری چینج رہے گی
اے دے بارے صبر کرنا ہے جنت تے جڑا تو منگیا ہے کہ تیرے دورہ بھی پڑے تے جسم تو کپڑے بھی پاسے نہ ہٹن فرمایا میرے رب نے وہ بھی میرے آقا دی دعا قبول فرمائی حضرت عبداللہ ابن عباس فرماتے نے اے عورت چلی گئی ہے جنت دی گرمی لے کے ہن صحابہ کہندے نے لوگوں جنے جنتی دیکھنا ہوے تردی پھردی کوئی جنتی عورت دیکھنی ہوے او بھائی جاندی ہے جنتی عورت خبردار ایک بات کر کے مزید اگے چلنا اے جس سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی دتی ہوئی تعلیم حضور دے ایک غلام نے جنہاں دا نام ابو طلحہ انصاری انہاں صحابہ دے جگرے ویکھو ساڈے تے قدم تک منگا جاندے نے اسی تے شور مچا چھڈنے اے ہو گیا ساڈے نال اے ہو گیا ساڈے نال جناب چھوٹی جی بات ہوندی ہے کوئی مسئلہ بن جاندا ہے ساڈے صبر دا نام چھڈ دے لیکن کمال ہے ابو طلحہ انصاری دی حضرت ام سلیم دا واقعہ حدیث دیاں کتاباں دے اندر موجود ہے فرمایا قامت گیا ہوا ہے شام دے اندر تجارت واسطے قامت تجارت واسطے گیا ہوا ہے کہ جناب والا ادھروں بچہ بیمار ہو گیا اسی دن قامت نے واپس آنا سی اسی دن جناب ابو طلحہ دا بچہ بیمار ہویا شام دا وقت عشاء دے وقت تقریباً قامت نے واپس پہنچنا سی مغرب دا ویلا ہویا ماں دے گود دے اندر بچہ جڑا ہے دم توڑ گیا ہے جڑا پتر ایک ہی ہوئے اکلا ہوئے کہ ماں دی گود دے اندر مر دے دم توڑ گیا بچہ تے جڑی بیوی ہے کمال کر دیتا ہے صبر والا کسے ہمسائے نے خبر نہیں ہون دیتی کسے بندے نو خبر نہیں بیٹے کو کلی نے غسل دیتا ہے کفن پہنایا ہے کمرے دے اندر بستر بچھا کے لٹا دیتا ہے اور جناب اوپر چادر مار دی ہے تھوڑی دیر گزری ایک خامد آیا ہے انہیں نظر ماری ہے گھر دے اندر آکھیا میرا بیٹا کچھ ہے ام سلیم کہنے لگی پریشان نہ ہو الحمدللہ بہترین حالت دے اندر بہترین حالت دے اندر انہیں آکھیا میں سنیا سی بیمار ہے کہتے نہیں نہیں ہن بیماری کوئی نہیں ہن سکون دے اندر پہنچ گیا بیماری ختم ہو گئی ہے بیماریاں سکون دے اندر چلا گیا ہے خامد مطمئن ہویا اور اس تو بعد جناب والا خامد واسطے کھانا تیار کیتا ہے دوویں میاں بیوی بیٹھ کے کھانا تناول فرمایا ہے امام احمد بن حنبل لکھتے ہیں فرماتے ہیں اے جناب والا دوواں نے کھانا تناول فرمایا اور اس تو بعد رات ہوئی ہے خامد تے بیوی دی رات دے وقت ملاقات بھی ہوئی ہے سویر غسل کیتا ہے جدوں خامد مسجد دے اندر آن لگا بیوی نے دامن پڑ گیا کیا ایک مسئلہ پوچھنا ہے ذرا توجہ کرنا ہے لفظ بھی چھوٹا ہے نا گھر کے اندر ایک جسم پیا ہے اور مردہ اور سگا پتر ہے اور ہے بھی کوئی چلو باپ کے کچھ آنسو روک لے گا برداشت کر لے گا ماں کا حوصلہ انہاں دے صبر دے تذکرے پھر قرآن کیوں نہ کرے انہاں واسطے قرآن کیوں نہ آکھے ہو بشیر صابری مبارک ہو گئے صبر کرنے والے عرض بیا کرنا جدوں جان لگے مسجد دے اندر کہندیاں نے ایک مسئلہ پوچھنا ہے حضرت ابو طلحہ کہنے لگے اپنی بیویوں ہے دا مسئلہ ہے سویرے سویرے انہاں کیا بس چھوٹا جہا مسئلہ ہے کی گل ہے کہنے لگیاں اگر کوئی تانوں کوئی چیز دے دے امانت دے طور تے کوئی بندہ چیز دے دے کوئی تانوں کوئی چیز امانت دے دے پھر وہ واپس لے لے دے تے واپس خوشی نال دینی چاہیے کہ ناراض ہو وجہ واپس خوشی نال دینی چاہیے کہ ناراض ہو کے واویلا کرنا چاہیے یا نہیں کرنا چاہیے رونا چاہیے کہ نہیں تعجب دے نال جناب ابو طلحہ کہندے نے میں اپنی بیوی نوں آکھیا چیز گلاں بھی جلدی ہے چیز جو ہوندی ہے تانوں دتی ہوئی امانت نے دتی جو امانت دے طور تے ہے جدوں دل کرے واپس لوے واویلا کیسا رونا کیسا جی کو پکار کیسی بے صبری کیسی جدوں چیز ہی ہوندی ہے کہندیاں نے میرے سرتاج کل مغرب دے ویلے اپنا جڑا کلوتا پتر سی دنیا تو رخصت ہو گیا ہے بہت ہو گیا ہے اللہ دی امانت جو سی مالک کی امانت سی رب ذوالجلال نے واپس لے رہی ہے اس واسطے میں غسل بھی دے لیا سی کفن بھی پہنا دیتا سی کرو نماز پڑھن واسطے جا رہے
نماز پڑھن واسطے جا رہے ہو پتر دی جسم نو بھی نال لے جاؤ نماز فجر تو بعد سرکار دی بارگاہ دے اندر عرض کرنا یا رسول اللہ میرے پتر دا جنازہ پڑھا میرے آقا کریم دی بارگاہ دے اندر اکھاں جو آنسو جاری نے اے جسم چھوٹے جے بچے دا رکھ دیتا ہے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے سامنے جدوں سارا مسئلہ بیان کیتا ہے امام الانبیاء نے جڑے لفظ بولے نے حدیث دی کتاب دے اندر آندے نے حضرت ابو طلحہ دے بارے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا بارک اللہ لکما فی غابری لیلتکما او کما قال صلی اللہ علیہ وسلم سرکار فرمایا کہ بی بی نے کمال کر دے چاہیے کہ تینوں مبارک ہو دے جڑی رات گزاری ہے اللہ اس دے اندر برکت پا چھڑے کیوں صبر کرنے والے سے اللہ دی طرف مبارکہ نے عظمتاں نے خوشخبریاں نے فرمایا اللہ صبر پا چھڑے گا راوی لکھ دے نے حضرت ابو طلحہ دے گھر اللہ رب العالمین نے اس کو بعد وہ رات کی ملاقات کے نتیجے دے اندر اللہ ایک پتر عطا فرمایا عبداللہ اس عبداللہ دے گھر اللہ 7 پتر دیتے اے سارے دین دے عالم دین دے شیخ الحدیث دے قرآن دے قاری بن گئے سبحان اللہ یہ وہ لوگ نے فرمایا ہے رب ذوالجلال دی بارگاہ صبر دا مظاہرہ کیتا ہے نا فرمایا اے نہ سمجھ مومن تیرے تے مشکل نہیں آ سکتی کدی گھر دے اندر تنگی کدی پریشانی کدی معاملات کدی دب گیا ہے کہ کدی تینوں اللہ اوپر اٹھا دے گا توجہ کرنا ذرا یہ تے اساں جو دیکھ دے پیا سی کہ ساڈے صبردار میں ہے جان بھی ساڈے صبردار دو عورتاں اگر محلے چ لڑ پڑن تے 2-3 گھنٹے لڑائی کرنی ساڈے صبر دے 2-3 گھنٹے لڑائی ادھروں ادھروں آپس کے اندر گالی جو سارا کچھ 3 گھنٹے جو تھک ہار کے گلا بیٹھ گیا تو پھر ایک کہتی دوسری نوں بھن میرا تو صبر ہی ہے میرا کی ہے یہ ساڈے صبردار یہ ہے بابیلا بھی ہے چیخو پکار بھی ہے شکنے بھی نے رب نے ساڈے نال کی کر دیتا ایسا نہیں سی ہونا چاہیے ہاں جی فرمایا ساڈا بابیلا بھی ہے کہ اس تو بعد بھی کہتے صبر صبر ہے نہیں صبر ہے نہیں کسی کا کوئی فوت ہو گیا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم گزر رہے تھے اور وہ چیخو پکار کر رہی تھی سرکار فرمایا صبر کر انہوں نے کیا میرا فوت ہویا تو میں صبر کرا تینوں کی خبر ہو گئی جہاں مریا ہوگا انہوں پتا ہے صبر کتنا ہوتا ہے یہ گزر گئے آقا کریم صلی اللہ علیہ وسلم اور پھر کسی نے دسیا تینوں پتہ نہیں تو ویکھیا نہیں کون تین کہہ رہے انہوں نے کہا نہیں محمد عالم کے اندر مینوں نہیں پتا کون گزر کے گیا ہے انہوں نے کہا اللہ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم تینوں صبر کی تلقین کر رہے تھے انہوں افسوس ہویا سرکار واپس آئے گا بھی اصل میں صبر کرنی ہے فرمایا ہوں صبر نہیں صبر تے اس ویلے سے جو نواں زخم لگا ہوے نویں تکلیف ہوے فرمایا صبر کرنا تیرا کام ہے تیریاں عزتاں بحال کرنا تیرے مالک دا کام ہے شانہ عطا فرمانا تیرے مالک دا کام ہے توجہ کرنا اساں تے جناب تکلیفاں جڑیاں سانوں پہنچدیاں نے پریشانیاں بیماریاں کدی کدی معاملات جویں بن جاندے نے دنیا دے نظام دے اندر آدرا میں تینوں مکے دے اس بازار دے اندر لے چلنا آقا کریم صلی اللہ علیہ وسلم دا اعلان نبوت دا 7واں سال ہے جی بولو ذرا سبحان اللہ بس میں جلدی جلدی برکت انشاءاللہ کچھ کروں 7واں سال ہے اپنی پریشانیاں اپنے دکھ تے اپنی تکلیف جڑے چل دے تکلیفاں نے یہ سامنے رکھنی ہے جناب بڑی پریشانی ہے کل کا گھر دے اندر سال نہیں پکیا میں کہ یہ بھی کوئی پریشانی سیدہ عائشہ فرماتی ہیں رضی اللہ تعالیٰ کبھی بھی پوری زندگی دے اندر 3 دن لگاتار پوری زندگی دے اندر ایک مرتبہ بھی ایسا نہیں ہویا 3 دن لگاتار اللہ دے محبوب دے گھر چولہا جلیا ہوئے 3 دن پوری زندگی دے اندر اور 63 سال دے اندر ایک باری بھی نہیں ہویا 3 دن چولہا جلیا ہوئے ساڈے گھر دے اندر ایک وقت معاملہ بن گیا سی کہ نا اسی اس صبر دا دامن کی چھڑ دیتے اللہ دے شکر بھی شروع کر دیتے توجہ کرنا 7واں سال اعلان نبوت دا سارے مکے والے اکٹھے ہو گئے جناب ابو طالب کو لائے نے چچا جان کو کہندے نے سارے عرب دا مطالعہ ہے سارے عرب اس گل تے متفق نے اتفاق ہے ساڈے نال معاملہ کرو پوچھیا کی معاملہ انہاں کیا اپنے
भतीजे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम या इस तबलीग तो हटा लो, ये तबलीग ना करन, साडे पुत्तां नूं बुरा भला ना आखण, ते या फिर इनू साडे वाले करो, असी नौज़ बिल्लाह शहीद करांगे। अगर नहीं मंजूर ते फिर तीसरी सूरत ये है, अज तो बाद असी तुहाडा बाईकाट कर देवांगे। ये लफज ना जेड़े ने, ये लफज बोलण च भी आसान ने, सुनन च भी आसान ने, लेकिन जनाब इन्हां दा वजन देखना। उन्हें आख्या बाईकाट करांगे, सारे कबीले इकट्ठे हो गए, दरपे ने हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम को शहीद करन दे। अबू तालिब जनाब अबू तालिब ने फरमाया पूरे कबीले नूं लैके काफिले नूं लैके सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे हुजूर दे गुलामां नूं लैके हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम अपनी ज़ौजा मोहतरमा सैयदा खदीजतुल कुबरा हुजूर दी चार शहजादियां भी नाल ने एक घाटी दे अंदर जनाब हिफाजत वास्ते रुक गए। दोनों साइडां दे पहाड़ ने, एक रस्ता है उस घाटी के अंदर जिन्हों अज भी किताबों वाले शेख अबी तालिब का नाम देंदे ने, चाचे का नाम अबू तालिब सी। उस घाटी के अंदर सरकार दो आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम पूरा खानदान, तवज्जो जरा करना, पूरा खानदान इमाम अंबिया तो उस जगह से मशहूर हो गए। सारे कबीले इकट्ठे होए, उन्हें आख्या मुत्तफिक का फैसला है, इन्हां दे नाल बाईकाट होएगा उदों तक जदों तक कई जाणगे अल्लाह वहदहू ला शरीक या नौज़ बिल्लाह खत्म हो जाएंगे, या फिर साढ़े 360 बुतां नूं भी मनन लग पैणगे। मेरे आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया सी चाचा ये ते कोई गल नहीं, अगर आसमानां दा सूरज तेरे एक तली च रख दिता जावे, एक हाथ ते रख दिता जावे ते दूसरे हाथ ते चंद रख दिता जावे, कायनात दी दौलत मेरी गोद दे अंदर रख दी जावे, फिर भी मैं इस गल तो बात नहीं आ सकदा जदों तक सांस एक भी बाकी है कहंदा रहांगा अल्लाह वहदहू ला शरीक है। इबादत दिलाए बस कोई वहदहू ला शरीक है। तवज्जो जरा करना, मैं इख्तिसार दे नाल बात बड़ी लंबी है, बस मुख्तसर पेश कर देना। फरमाया उलमा लिख देने अलामा इतने कसीर लिखिया है, फैसला हो गया है, मैं जम गई है। उन्हें आख्या किसी ने इन्होंने बुलाना नहीं, अगर ये बुलान च बोलना नहीं, बाजार के अंदर चीज लैन वास्ते आन ते इन्हों फरोख्त नहीं करनी, इन्हों को खरीदना कुछ नहीं, इन्हों बेचना कुछ नहीं, रिश्तेदारी नहीं जे करनी, और मौका मिले तो नौज़ बिल्लाह नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम शहीद कर देना है। तरस नहीं देखना, कोई खाने वाली चीज इन्हों नहीं दी जाएगी, पीने वाली चीज नहीं दी जाएगी। जनाब कोई चीज मुल खरीदना चाहन दुकानदार नहीं देंगे, किसी ने घर आन के बड़ा नहीं दिता जाएगा। अगर कोई इन्हां दे नाल बोलचाल करे उन्होंने भी इस घाटी के अंदर बंद कर दिया जाएगा। मुआहदा लिख लिया है, लिखिया एक कागज से लिखण तो बाद जनाब उसनू महफूज किया है, इर्द गिर्द जनाब लकड़ी ला के महफूज कर देता है, लटका देता है काबे के अंदर। अल्लाह के नबी के खिलाफ मुआहदा ते शुरू च लिखा है बिस्मिल्लाह, असी अल्लाह के नाम से शुरू करने। कैसे कैसे दगाबाज और दज्जाल किस्म के लोग इस जमाने के आए, अल्लाह के महबूब के खिलाफ मुआहदा है, ये लिखिया किथों अल्लाह के नाम से, अल्लाह के नाम से शुरू करने। और फिर जनाब ये सारी शराइत उसके अंदर रखी, कोई बोलेगा नहीं, कोई इन्होंने जनाब नहीं देगा, खरीदो फरोख्त इन्होंने नाल बांधे, बाजार के अंदर आन इन्होंने कोई चीज़ खाने वास्ते नहीं दी जाएगी। और फिर 1 2 दिन 4 दिन 5 दिन और फिर लटकाया पीछे काबे के अंदर, काबे के अंदर लटकाया कि हर बंदा इसका एहतराम करे, यदि खिलाफ वर्जी ना करे, हर बंदा एहतराम करे। काबे के अंदर मुआहदा लटक गया है, कोई जुर्रत ना करे, कोई कबीला मक्के के रहने वाला या गिरदो नवादा ये अंदर जनाब तब्दीली ना कर सके, एहतराम करन काबे च मुआहदा लटकिया होए, काबे का एहतराम रचना है। उन्होंने की खबर है कि काबे का एहतराम भी है कि मुस्तफा दे सदके दे अर्ज़ करना जनाब, ये जनाब काबे के अंदर लटका दिया गया। फिर सहाबा इकराम फरमाते ने 1 2 दिन की गल नहीं, जरा दिल की हथ रख के सुनिया जे 2 4 दिन 4 महीने या 5 महीने या 7 महीने 10 महीने की गल नहीं। हालात ये है जेड़े सरकार के गुलाम ने आका करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम
حضور دے گھر والے اگر چیز لین واسطے جاندے نے دکان تو ملدی نہیں، کسی دے دروازے تے پوچھن واسطے جاندے نے کوئی دیندا نہیں. لکھیا کتاباں والیاں مکے والے جڑے نے چھوٹے چھوٹے بچیاں دی چیخو پکار سنتے ہیں، جڑے تڑپتے پے نے شیبے ابی طالب دے اندر بچے تڑپدیاں دی آوازاں سنتے ہیں. پانی دین واسطے کوئی نہیں جاندا، کھانا دین واسطے کوئی نہیں جاندا. سیرت دی جڑی مرضی کتاب اٹھا لو یہ باب تانوں شیبے ابی طالب والا مل جائے گا. تفصیل کتاباں دے اندر بڑی لمبی ہے، لیکن میں دسنا ہے چاہنا وا 3 سال تک معاہدہ جڑا ہے تے پابندی کیتی گئی ہے. یہ 3 سالاں دے اندر 3 سالاں دے اندر حضرت صاحب بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں انج دا معاملہ بھی آیا ہے صحابہ واسطے کھان واسطے کچھ نہیں، اللہ دے محبوب واسطے کھان واسطے کچھ نہیں. یا تے درختاں دے پتے کھائے جا رہے ہیں، درختاں دے پتے کھائے جا رہے ہیں، گھاس کھایا جا رہا ہے. تے کدی کدی جدوں بچے بلکدے نے تڑپدے نے چیخو پکار کردے نے چھوٹے چھوٹے گود دے اندر بچے تڑپدے نے، پھر ان کا کیے جناب کسے درخت دی چھال اتار کے انہوں پانی دے اندر اگا لیا جاتا ہے، پانی بچیاں نوں پلایا جاتا ہے. حضرت صاحب بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں ایک دن ایسا ہویا رات دے اندر میں ایک جگہ تو گزریا تے پیر دے نال کوئی جناب گلی چیز لگی ہے. فرمایا بھوک دی شدت اتنی سی میں وہ جناب اٹھا کے کھا لیے. کہندے کئی سال ہو گئے اج تک پتہ نہیں چلیا ہے کی. کہندے نے سعد بن ابی وقاص دوسری روایت بیان کرتے ہیں فرمایا ایسا بھی وقت آیا بھوک دی شدت ہے لوگ تڑپدے پے نے، خاندان نبوت تڑپدا پیا ہے، حضور دے غلام تڑپدے پے نے. کہندے نے ایسا موقع بھی آیا مینوں جناب پیر دی ٹھوکر لگی ہے، بھوک دی شدت میں جلدی جلدی چیز اٹھائی میں کیا کی ہو سکتا ہے. ویکھیا کسی جانور دی کھال سی میں جلدی جلدی لے کے قافلے وال آیا. فرمایا اس نوں دھویا گیا، دھون تو بعد صاف کیتا گیا، کچھ کر کے پھر جلایا گیا. جلان تو بعد وہ جڑی راکھ سی 3 دن تک اسی استعمال کرتے رہے ہیں. تھوڑی جی وہ راکھ کھا لینی اوپروں پانی پی لینا اللہ دا شکر ادا کرتے رہنا. یہ سال کیونکہ 2 دن کا مسئلہ سی، 3 دن کا مسئلہ، 4 دن کی پابندی، کوئی سال کی پابندی نہ میں 3 سال آقا کریم صلی اللہ علیہ وسلم مفہوم بیان کرنا. حضور تشریف لے کے آئے گود کے اندر سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے شہزادی ہے جنہاں دا نام سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا ہے. شہزادی گود کے اندر ہے اور تڑپ رہی ہے. سرکار آ کے قریب بیٹھ کے اور رحیم اور کریم نبی کتنے نرم دل اور بچی تڑپتے دیکھیا ہوئے گا کیسی حالت ہوئے گی. وہ آپ نے حضرت خدیجہ الکبریٰ وال دیکھیا کہ بی بی وال دیکھیا نا مفہوم نہیں سوال سی کہ کدی مکے دی امیر ترین عورت ابو جہل جیسے لوگ جڑے سی وہ سامان لے کے جاتے سی کہ اج 3 سال ہو گئے اے حالت بنی بچے تڑپتے ہیں کھان واسطے کوئی چیز نہیں پین واسطے کوئی چیز نہیں. صحابہ فرماتے ہیں تگا جڑی ہے سبز ہو چکی ہے منہ دے اندر زبان جڑی ہے وہ کٹی جا چکی تھی اور جناب پتے کھا کھا کے حضور دے غلاماں دے. فرمایا اس حضرت خدیجہ الکبریٰ نے یہ جملے بڑے کمال دے میں یا رسول اللہ کبھی یہ موقع سی میں امیر ترین عورت سی اور جڑے ابو جہل ابو لہب جیسے لوگ یہ میرے دروازے تے کھڑے ہوتے سی بھی کوئی سامان بھیجنا ہوے یا اسی لے لے کے کتے قافلے دے نال سانوں بھیجنا ہوے تے مہربانی کر. اج اسی اینے ایتھے محصور کر دیتے ہیں کھان واسطے چیز کوئی نہیں. کہ سرکار نے حیران ہو کے خدیجہ الکبریٰ وال ویکھیا کہ شاید کوئی جملہ بولے عظمت اس کی عظمت کو بھی سلام ہے. عرض کی یا رسول اللہ وہ بھی وقت آیا کہ ہونا وقت ہے میری بیٹی سکی تڑپتی پئی ہے ایک چیز بھی نہیں کھان واسطے لیکن پھر بھی میں یہ عرض کر دی ہے مولا میں ادوں بھی تیرے تے راضی سی ہن اس تو بھی زیادہ تیرے تے راضی اپنا محبوب جو عطا فرما دتا ہن بھی راضی ہاں ہن بھی شکوہ کوئی نہیں. آپ سنا کوئی شکوہ نہیں کہ میرے بچے تڑپتے پے ہیں آج بھی میں صبر کرنی ہوں اور اللہ کو اجر دی امید رکھنی ہے. اس سے مفصل بات قبیلہ ہو جائے بات مکمل کرا. حضرت خدیجہ الکبریٰ کا ایک بھتیجا سی جس نام حکیم ابن حزام وہ چوری چوری آیا 2 بندے کھانا پہنچا دیتے سی کدی کدی پہاڑی کی پچھلی سائڈ کو اوپر دے اور اوپروں کوئی چیز کھان دی کھجوراں وغیرہ اوپر دی. اور دوسرا حضرت حکیم ابن حزام جڑے حضرت خدیجہ الکبریٰ دے بھتیجے سی کہ جناب انہوں نے غلام نال لیا
انہوں نے آخیا اور مکے والے پریشان ہو گئے یہاں کی چیخاں جہاں بچے نے ساری رات مکے والے سون نہیں دینی اور جڑے بچے نے ڈانچہ بن چکے ہیں اور جناب والا قصہ موسر یہ ہے کہ فرمایا وہ لے اناج لین واسطے ہے نا لے کے دین واسطے انہیں کیا ہوں میرے کو برداشت نہیں ہوتا ہوں میں دیکھ کے مگر رستے کے اندر لائن آ گیا مجال آ گیا انہیں کیا تم خلافت کرنا پورے مکے دی کدھر لے کے چلا اناج میں کیا میں اپنی پھوپھی جان کو لین دین چلا انہیں کیا نہیں جا سکتا میں پورے مکے کو کٹھا کروں گا انہیں کیا میں دین بھی چلا یہ میں ادھار لیا سی انہوں نے ہی واپس کر دینا انہیں کیا نہیں ہو سکتا یہ آپس کے اندر جناب بات چل رہی سی ایک اور مکے کا رہنے والا بندہ آیا حالانکہ مسلمان نہیں سی ہوئے اور اس وقت اور ایک اور ابو البختری کا نام سی وہ آیا انہیں کیا کی جھگڑا ہے انہیں کیا میری پھوپھو جانتا ہے سامان ہے اور گلا سی مینوں ہوں اللہ ہمت دیتی میں واپس کر دینا دے جان نہیں دیتا اور دونوں جھگڑا ہوا جنا جوان سی انہیں پکڑیا ابو جال تھلے کٹیا ہڈی سی خون کی سر چ ماری سر پھٹ گیا چیخو پکار کردا ابو جال ادھر دوڑیا پورا قبیلے مکے کے سارے کٹھے کر لے ادھروں جناب ابو طالب سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ کے اندر حاضر ہوئے صورت حال دسی میرے آقا فرمایا چچا پریشان نہ ہو جیڑا معاہدہ کیتی بیٹھی نے نا جیڑا کعبے دے اندر لٹکایا ہوا ہے میرے آقا فرمایا وہ سارے معاہدے انہاں قیمت کھا گئی ہے تے صرف اللہ دا نام باقی رہ گیا انہوں نے آخیا سی نا جدوں تک کعبے چ رہے گا تے ادوں تک ہی معاہدہ قائم رہے گا ہن معاہدے والا برکہ ہی نہیں رہا جے اوتے لکھیا ہوا وہی نہیں معاہدہ کیسا آپ نے فرمایا آقا کریم صلی اللہ علیہ وسلم چچا اللہ نے مسلط کیتا ہے دیمک عرض کی تھی بھتیجے سچ آ گئے فرمایا تو خبر نہیں اساں کدی جھوٹ بولے سبحان اللہ پھر کی ہویا جناب قصہ مختصر پھر واپس گئے مکے کے سارے قبیلے کٹے سی خلافورزی ہو گئی آپ نے فرمایا وہ معاہدہ جڑا نا جڑے چیز کے اندر صندوق کے اندر یہ جڑی چیز مانگتے لے کے اندروں کٹ کے لیا فرمایا تواڈے نال سودا کرنے انہوں نے آخیا ویکھیا 3 سالوں تو بعد تڑپ تو بعد کے پیاسے ریٹ یعنی اڈیاں رگڑن تو بعد اج اس گل تے آئے جنہاں تینوں 3 سال پہلے آخیا سی کہ اپنا بھتیجا سانوں دے دے اسی نوز باللہ ختم کریے اج اس گل تے آ گیا فرمایا تہاڈا ساڈا سودا ہوئے گا میرے بھتیجے نے دسیا ہے اے جڑا معاہدہ جڑا اندر باندھے نا اینوں قیمت کھا گئی ہے اگر تے میرا بھتیجا سچا ہویا تو پھر اج تو بعد بائیکاٹ ختم تے جے نوز باللہ کوئی ایسا معاملہ ہویا بھی معاہدہ اسی طرح ہی قائم ہویا کہ پھر وہ ٹھیک ہویا کہ پھر جی بھی معاہدہ چل رہا ہے جی تہاڈی مرضی پھر میں اپنے ہاتھوں کے نال اپنا بھتیجا تہاڈوں دے چھڈاں گا اس سے مقصد ہونا کہ کیوں ہو سکتے اوپر والی ساری چیز سلامت ہے دیمک تے پہلے یہ کھانی تھی اندر کیوں چلی گئی اور اندر والی صرف چیز جدوں انہوں نے سارے سرداروں نے کھولیا تو دیکھا بسم اللہ صرف اے لفظ باقی سی باقی پورا وجود ہے کوئی نہیں اس طرح وہ 3 سالوں تو بعد یہ بائیکاٹ جڑا ختم ہویا اور پھر دین اسلام جڑا پورے عروج کے نال پھیلن لگا اللہ رب العالمین فرمایا قرآن محبوب نبیاں تے بھی کدی کدی پہلا ایسا آ گیا کہ ذل وقت یقول الرسول والذین آمنوا معه متى نصر اللہ قرآن کی آیت ہے اللہ فرمایا ایویں نبی اور انہاں دے نال والے ایویں حالات دتے گئے ایویں لینے متى نصر اللہ نبی کی کہن لگے یا اللہ تیری مدد ہن کدوں آنی نبیاں دی زبان تے یہ جملے متى نصر اللہ کدو یا اللہ تیری مدد آئے گی اور تے بڑا صبر ہو گیا فرمایا پھر اسی آخیا کہ پریشان نہ ہو صبر کرتے رہو اللہ کی مدد بس آئے گی اللہ رب العالمین کی مدد وقت ہو گیا میں ایک جملہ پڑھ دینا واقعہ نہیں بیان کر سکتا بڑا لمبا ہے کہ طائف دی باتی والے نے جو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نال جو معاملات کیتے اور اس تو بعد آقا کریم صلی اللہ علیہ وسلم جدو فرشتے بھی آ گئے یا رسول اللہ حکم فرماؤ تواڈے اختیار چانسی اسی دونوں جڑے پہاڑ نے آپس ملا کے پوری طائف کی بادی برباد کر دیں پی چھڑتے ہیں آقا کریم صلی اللہ علیہ وسلم نے جڑا ارشاد فرمایا نا فرشتے نے فرمایا ارجو ان یخرج اللہ من اصلاب من یعبد اللہ لا یشرک به شیئا تو کہا سرکار فرمایا ہم کچھ نہیں آکھنا امید اللہ انہاں دی نسل جو کوئی ایسا پیدا کرے گا جڑا اللہ وحدہ لا شریک بناتا ہوئے اور جدو حضور پتھر کھان تو بعد اور جسم کی تکلیف ہے اور سر مبارک کو لے کے قوم مبارک تک زخمی ہے
اور اتنی مطلب یہ ہے کہ اتنا حضور کے اوپر حملہ کیا گیا، سرکار کھڑا ہونا چاہوں اٹھ نہیں سکتی۔ اس حالت کے اندر ایک سرکار دعا منگی ہے اللہ کی بارگاہ، میں صبر مصطفیٰ پڑھ رہا ہوں کہ یہ خوشی اندازہ لا سکتے ہیں۔ میں دو جملے پڑھنے دعا، الہی الیک اشکو تو حقوبتی وقلتی ہیلتی وحبانی علی الناس یا ارحم الراحمین انت رب المستضعفین وانت ربی ان لم یکن بک غضب علی فلا ابالی۔ کہ میں ایک دو جملے پڑھ کے دعا بڑی لمبی ہے۔ یا اللہ اے پروردگار، میں شکوہ بھی کرنا اپنی کمزوری کی گل کرنا بندیاں کو نہیں کرتا، میں تیرے نال کرنا۔ شکوہ بھی میرا تیرے نال ہے، بندیاں نال کی شکوہ کرنا ہے، تیرے نال میرا شکوہ ہے۔ کہ فرمایا تو ربوبتی وقلت ہیلتی وحبانی علی الناس، اے جڑا میرے نال سلوک ہویا نا، ساڈے نال جڑا سلوک انہاں کیتا ہے میرے نال تے میرے غلام نال، یہ گل بھی میں بندیاں دے سامنے محتاجی کا اظہار نہیں کرتا، مولا تیرے سامنے رکھنا۔ اور پھر فرمایا یا ارحم الراحمین، تو ہی طاقت کمزوراں دا مالک ہے، تو ہی میرا رب ہے۔ اینڈ والے جملے بڑے کمال دے، حضور دے سارے جملے کمال ہیں، لیکن ایک خلاصہ سارا اینڈ والے جملے ان لم یکن بک غضب علی فلا ابالی۔ اور آقا کریم صلی اللہ علیہ وسلم کی تھی کائنات دے مالکا، میں نے کوئی پرواہ نہیں کرنا کتنا ظلم ہویا تے کتنا تشدد ہویا تے کتنی بربریت میرے نال جو بھی ہو گیا ہے، لیکن ایک جملہ مولا تیرے نال گل کرنا، ان لم یکن بک غضب علی فلا ابالی، اگر تو میرے تے راضی ہے تے فلا ابالی، پھر میں تو کوئی پرواہ نہیں، جو مرضی کوئی تیرے لا چھڈے۔ میں تو صرف یہ پرواہ ہے کہ تو راضی ہے کہ نہیں، اگر تو راضی ہے تو پھر یا اللہ ہے نا تے کوئی پرواہ نہیں، کہ جے تو ناراض ہے تو پھر میرے جڑے جتنے بھی معاملات نے انہوں نے کوئی فائدہ نہیں ہوا۔ کہ جے تو راضی ہے دنیا والے اس تو بھی زیادہ ٹل لا لیں گے، تو میرا مالک ہے، تو میرا محبت کرنا تو پھر بلا ابال ہی نہیں، کسی کی کوئی پرواہ نہیں۔ حضرت سلطان کا وہ فرما دیں ساری گل کا خلاصہ، جماعت کا ٹائم پورا ہو چل رہا ہے، چلو سنو لو چار سے۔ حضرت سلطان کا وہ فرما دیں آپ فرمانا نہیں، عاشق وہی ہوتا ہے زمانے جڑا اس گل سے راضی ہوئے کہ جہد محبت کرتا ہوئے کہ انہوں آخیا بھی ہے میرا سر ہے تو جدو مرضی دل کرے لا چڑی، محبوب سر بھی لا چھڈے بھی وہ عاشق راضی ہوئے۔ آپ فرماندے نے عاشق سوئے حقیقی جڑا قتل معشوق دے منے، Ra